السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تیرا میزبان قاری محمد یونس سعیدی تو سارے دے بیٹو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔ ناظرین جی اج دی ویڈیو ہے اور ایک آجڑی دی نیک سیرت دے بارے ہے۔ حضرت نافع رضی اللہ تعالیٰ روایت بیان فرمے دیں کہ ایک دفعہ اساں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما دے نال مدینہ المنورہ دی ایک وادی دے وچ گیوں تے ساڈا کوئی بے بھی لوگ ہیں اساں جلے اپنا دسترخوان لائے سے کھاون پو گیوں۔ تھوڑی دیر دے بعد سارے قریب ایک آجڑی گزرے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما نے ہوں فرمائے آ تو سارے کٹھے کھانا کھا روٹی کھا۔ ہوں آجڑی نے جواب دیتے کہ میں روزے دے نالا تے ہوں شدید گرمی دے عالم دے اندر سارا دین جنگل دے وچ بکریاں چراواں اتنا مشقت دے نال کام تے او بھی نفلی روزہ۔ تے آجری یہ گال سنتے آکھے فرمائے کہ جندے بارے قرآن نے فرمائے کہ گزرے ہوئے دین دے وچ آگو تساں پٹو جندے بدلے تاکہ خوشگواری دے وچ تساں کھاؤ سو پیسو۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جلے ہوں آجڑی دیاں گالیاں سنیاں تے بہت وڈے حیران تھی گئے۔ ہوں کو آکھا کہ ایک بکری تو اساں کولو ویچ والا اندا گوشت پکیندوں تے کٹھے کھندوں تے ہوں آجڑی نے یہ گال سنتے آکھیا ہوں آکھے نا میں یہ بکریاں دا مالک ہے نہیں بلکہ میں ایک غلام ہاں، یہ بکریاں کہیں بیٹیاں ہیں۔ تے ہوں آجڑی دی پرہیزگاری اور جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین ذرا سنو کہ ہوں نے آکھیا اگر مالک میں کو کہیں دے دا پیا لیکن اللہ ضرور پہ دے دے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ہوں آجڑی دا گالی سنتے بڑا متاثر تھا تے آپ نے ہوں آجڑی کو گھنتے اور آزاد کر دیتا ہے اور جتنا بکرے ہیں وہ بھی گھنتے ہوں کو تحفے دے اندر دے دیتے ہیں۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین تو ساں ایک آجڑی دے بارے روایت سماعت فرمائیے۔ ساری یہ آج دی ویڈیو تاکو کیویں لگی ہے لائک ضرور کرے سو، شیئر کرے سو، کمنٹ چہندہ جواب ضرور دے سو تے یوٹیوب دے اتے بھی جی سعیدی چینل اسلام پاکستان دا وزٹ ضرور کرے سو۔ تو ناظرین اگلی ویڈیو تک جو اپنے میزبان قاری محمد یونس سعیدی کو اجازت، اللہ حافظ۔